سارا سال بے نمازی فجر کی نماز سدیاں لنگ جاندی ہے، زور اثر دا پتہ نہیں، مغرب عشاء کم سمیٹدیاں لنگ جاندی ہے، گناہاں دی دلدل اندر گل گل تک پھنسے ہوئے ہیں، ہر طرح کی برائی ہر طرح کا گناہ کر رہے ہیں، لیکن نعرہ پھر بھی ایک ہی ہے کہ جس دن آمینہ دے لال اس دنیا تے آئے نے اس دن نو منا لواں تے میں جنت وچ وڑ جاواں۔ یاد رکھو رب دی جنت کوئی ناروا دا چوک نہیں جڑا تسی گڈی لے کے بائک تے بیٹھ کے تے جا کے داخل ہو جاؤ گے۔ او دے واسطے بڑے بڑے پروسیجر نے جڑے پار کرنے پینے نے، زندگی تے ایک ایک سیکنڈ دا حساب دینا پینا ہے، پھر کتے جا کے آمینہ دے لال علیہ السلام دی صحبت اندر رب دی جنت ملے گی۔ تو حضرات آئیے آمینہ دے لال علیہ السلام دی تشریف آوری، جناب عبد المطلب انہوں نے اللہ تعالیٰ نے 10 بیٹے عطا فرمائے، جنہاں اندروں کموں پیش 5 معروف ہوئے۔ جناب عباس رضی اللہ تعالیٰ عنہ، جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، ابو طالب، ابو جہل، اور 5 بیٹے انہاں دے اور نے جڑے معروف نہیں، اور جناب عبداللہ آمینہ دے لال علیہ السلام دے والد محترم۔ حضرات تفسیر خضری اور تفسیر ہشام اور دیگر تفاسیر والے لکھے آئے اور اللہ تعالیٰ کا قرآن بھی اس بات کا اعلان پہ کرد ہے کہ اے جڑا بیت اللہ نا اللہ کا گھر جتھے عمرہ اور حج کیتا جاندا ہے، پتہ جے کس نبی دیاں ڈیوٹیاں سن اینو بلند کرن تے جناب ابراہیم علیہ السلام اور انہاں دے بیٹے جناب اسماعیل علیہ السلام۔ حضرات جب دونوں باپ بیٹا کی تعمیر پہ کرتے سن نہ اللہ کو دعا کر رہے سن اللہ ساری محنت کوشش کاوش اللہ قبول فرما لے۔ جب تعمیر ہو گیا ابراہیم علیہ السلام نے نہ اتنے کھلو کے کچھ دعاواں منگیاں۔ ایک دعا اے منگی اللہ اس شہر نو امن والا شہر بنا دے، اللہ اتنے رونق لگا دے۔ دوسری دعا اے منگی اللہ ہن اپنا آخری پیغمبر مبعوث فرما دے۔ اللہ تعالیٰ نے جناب ابراہیم علیہ السلام کی دعا قبول فرمائی۔ ابراہیم علیہ السلام نے پتہ جے کی دعا فرمائی کہ اللہ انہاں وچوں ہی آخری پیغمبر مبعوث فرما دے جڑا آگے انہاں دا تزکیہ نفس کرے، برائی تو روک کے نیکی دی دعوت دے، توحید دا پیغام سنائے، اللہ تیری وحدانیت دا اقرار انہاں کو کروائے، اللہ آخری پیغمبر مبعوث فرما دے۔ حضرات اس جملیاں دا انہاں باتاں دا اللہ دے قرآن نے اس طرح بیان فرمایا ہے۔ آئیے ذرا اللہ دے قرآن دا پہلا سپارہ سماعت فرمائیے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، حضرات نبی پاک علیہ السلام دی تشریف آوری، اللہ دا قرآن فرما رہا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ ذو
ابراہیم علیہ السلام نے دعا کی دیا ہے ابراہیم نبی نے دعا فرمائی اللہ انہیں اندر اپنا آخری پیغمبر محفوظ فرما دے اللہ ان اندر آخری پیغمبر بھیج دے نبی پاک ابراہیم نبی دی اللہ پاک نے دعا قبول فرمائی ہے اور آخری نبی ساڈے اندر محفوظ فرمایا ہے حضرات عرب دی سرزمین اندر مکہ شہر جناب والا مکے شہر اندر بنو ہاشم دے خاندان اندر سردار عبد المطلب دے گھر جناب عبداللہ دے گھر اندر آمینہ دے لال پیدا ہوئے حضرات تفسیر ابن حشام اور تفسیر خضری والے لکھے ہے جس دن آمینہ دے لال علیہ السلام اس دنیا تے تشریف لے کے آئے مولانا صفی الرحمان مبارک پوری رحمت اللہ الرحیم المختوم اندر بھی لکھ دے نے جس دن آمینہ دے لال اس دنیا تے آئے نے 9 ربیع الاول دا دن صبح دا وقت 9 ربیع الاول صبح دا وقت آمینہ دے لال علیہ السلام دا ظہور ہویا نبی پاک دی ولادت و شہادت ہوئی ہے حضرات بڑیاں خوشیاں نے سیدہ آمینہ فرماندیاں نے مینوں انج لگدا ہے ہر پاسے خوشبوئاں پھیل گئی ہیں انج لگدا ہے ہر پاسے روشنیاں پھیل گئی ہیں انج لگدا ہے زمین تو لے کے آسمان تک روشنیاں پھیل گئی ہیں حضرات کچھ روایات کے مطابق جس دن امام کائنات پیدا ہوئے نے خود کدے جڑے نے گرجے گھر قدم پہ گئے حضرات کفار دے اوتے سایہ چھا گیا خود کدے اندر اس طرح خسرناٹے چھا گئے جس دن آمینہ دے لال علیہ السلام پیدا ہوئے نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات آمینہ دے لال پیدا ہے آمینہ پاک نے جناب والا غلام بھیجا جاؤ دادا عبد المطلب نو دس گیا جناب عبد المطلب نو اطلاع پہنچی ہے حضرات خوشی نال سماندا نہیں دادا بعض تفسیر والے لکھے ہے کہ جناب عبداللہ سفر تے گئے سن اوتھے ہی وفات پا گئے بعد ہم تیرے واپس آ کے نبی پاک دی وفات پیدائش تو 2 ماہ پہلے فوت ہوئے حضرات بعض تفسیر والے یہاں انج لکھے آئے لیکن آمینہ دے لال دی پیدائش تو پہلو جناب عبداللہ فوت ہو چکے ہیں آمینہ دے لال دی پیدائش بھی یتیمی دی حالت اندر ہوئی ہے لیکن سونے جدو اطلاع پہنچیاں جناب عبداللہ نو جی آپ اللہ تعالیٰ نے عبد المطلب نے اطلاع پہنچیاں اللہ تعالیٰ نے تواڈے بیٹے عبداللہ دے گھر اندر ایک بیٹا عطا فرمایا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب عبد المطلب نو پتہ لگا دوڑے دوڑے گھرے آئے آمینہ لیا میرا بیٹا میں نو دکھا ہے لیا تے صحیح میرا بیٹا تے میں نو دکھانا ہے جناب عبد المطلب نے اپنے پوتے نو اٹھایا ہے اٹھا کر کے تے بیت اللہ دے اندر چلے جاندے نے میرے پاک پیغمبر کو اٹھا کے تے عبد المطلب دعاواں پہ کرتے نے اور فرماتے نے لوگوں سن لگو میں ایدا نام محمد رکھ چھڑیا ہے صلی اللہ علیہ وسلم حضرات تفسیر ابن حشام والے لکھے ہے جناب عبد المطلب نے آمینہ دے لال دا نام محمد رکھے ہے عرب دے اندر نام اتنا معروف کوئی نہیں جڑا بندہ محمد سندا ہے سندا ہی رہ جاندا ہے جڑا بندہ محمد سندا ہے بندا ہی رہ جاندا ہے جناب عبد المطلب سرکار نے کیسا نام انتخاب فرمایا ہے حضرات 7ویں دن آمینہ دے لال علیہ السلام دا ختنہ کر دیتا جاندا ہے عرب کے رواج کے مطابق بعض کتابوں والے لکھے آمینہ دے لال دا قدرتی ختنہ ہو چکا سی لیکن امام ابن قیم رحمت اللہ تعالی اپنی کتاب اندر لکھ دے نے
آندے نے میں کتوں بھی صحیح دلیل دے نال یہ ثابت نہیں کہ آمینہ دے لال دا پہلے ختنہ سی، لہذا ساتویں دن نبی پاک کا ختنہ کیتا گیا ہے۔ امام ابن القیم رحمت اللہ علیہ لکھتے ہیں اور حضرات چاچے باپے آ کے جناب عبد المطلب ندوان جناب والا مبارکہ پہ لیندے نے۔ مولانا سید الفت رحمت اللہ نے تے بڑی کمال کر کی تھی، محمد دے دادے چاچے دے تائے، محمد دے باپے چاچے دے تائے، محمد جسد دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت دے پہنگے نے سارے، محمد دے دادے نو آندے نے سارے، اے کی نام محمد اوکا جے آئے، آکی نام محمد انوکھا جے آئے، تو رکھ دو عبد العزا یا عبد المناتے، ودا ساڑے نزدیک بھی کوئی ہندی گل باتے، دادے جا سنیا تے اگوں سنایا، میں ادا نام سونا محمد ٹکایا، محمد جا سنیا تے بہ گئے گکارے، محمد جا سنیا تے بہ گئے گکارے، محمد دے دادے نو آندے نے سارے، ابھی نام محمد اوکا جے آئے، آکی نام محمد انوکھا جے آئے، تو رکھ دو عبد العزا یا عبد المناتے، ساڑے نزدیک بھی والا کوئی ہندی گل باتے، دادے جا سنیا تے اندر صدائے، میرے سونے محمد نو گودی وچ پا کے لے آئے، لگے کہن سب نو، لگے کہن سب نو، اور اکھاں تے چکو میرے سونے محمد دا مکڑا تے تکو، جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں، میں او دا نام محمد نہ رکھا تیری نام رکھا، تے جد حسن محمد تے کیتے نظارے، جد حسن محمد تے کیتے نظارے، کوئی گل نہ کیتی تے چپ ہو کے سارے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، رات آمینہ دے لال دا حسن با کمال ہے، جدر آمینہ دے لال لے جایا جانتا ہے، لوگ پتھر پہ جھک دینے، درخت جھک جھک کے آمینہ دے لال سلامیاں پہ دینے، عرب دے رواج مطابق چند دن بعد بچہ تائیہ دے دیتا جانتا ہے، تاکہ جا کے دودھ پلاوے بچے دی پرورش کر دے وے، حضرات کے در بنو ساتھ وچوں جناب حلیمہ پاک چلیاں نے، نالے نادا خامد حارث سے حضرات سیدہ حلیمہ خود بیان فرماتی ہے، تفسیر ابن ہشام والے لکھتے نے، سیدہ حلیمہ فرماتی نے، جدوں میں بنو ساتھ وچوں چلی نا، سارے حالات دے سن قید سالی دی وجہ تو کئی دن چھٹے ہوں تے اگ نہیں سی بلیا کرتی، کانو کچھ لبدا نہیں، میرا اپنا بھی چھوٹا جنا بیٹا ہے، پروانیاں نے میری چھاتی دا دودھ خشک ہو چکا ہے، ایک ماڑی جی ساڈے کول کمزور جی اٹھنی ہے، انہوں چارہ نہ ملن دی وجہ دودھ بھی خشک ہو چکا ہے، پروانیاں نے ایک گڈی لئی ہے جہاں خچر لے ہے، جناب حارث نو نہ لیندے ہیں، بنو ساتھ وچوں لوگ مکے دی طرف آئے نے، آندے نے جا کے تے مکے وچوں سرداراں دے بچے لے کے اونیاں وائے، حضرات حلیمہ دی میری جڑیاں سہیلی ہیں،
जिन्हां दे कोल सवारियां ते रफ्तार ने, मेरे कोल कमजोर जी खच्चर या कमजोर जी गद्दी है, मैं ते आस्ता आस्ता काफले दे पिछे भी चलनी है। सहेलियां मैनू नाल मिलांदियां, मैं फिर पीछे रह जानी है, और फिर नाल मिलांदियां, मैं फिर पीछे रह जानी है। सहेलियां दी हलीमा असी ते तेरे कोल तंग आ गई, असी जा रही तू पीछे पीछे आ जा। हलीमा फरमांदियां ने, मैं आहिस्ता आहिस्ता उसे कमजोर सवारी पे बैठ के हारस मेरे खामद नाल ने असी मक्के दा सफर पे कर लिया। जब असी मक्के अंदर पहुंचे ते मेरियां सहेलियां वापसी दा सफर पियां करदी है, वापस पलटन वास्ते तैयार ने। हलीमा फरमांदियां ने, मैं सारा मक्का फिर लिया, मैनू कितों कोई सरदार घराने दा बच्चा नजर ना आया। आखिर दरवाजे ते आईयां जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। हलीमा आईया नाल ते दस्या गया एदा बाप सिर ते नहीं, अगे भी बथेरी अदाइयां आई है, जदों दस्या जांदा बाप सिर ते नहीं ते छोड़ के चलियां गई है। हजरात रब दे रिवाज दे मुताबिक जेड़ी अदाई बच्चे दी कफालत करया करदी, बाप नूं ते जिन्नों दिनार देंदा, तो खजूरां को चौक खाण पीण अनाज दे देंदा। हजरात इन्हां ने सोचिया मुहम्मद दा ते बाप सिर ते कोई नहीं, आखिर दादे चाचे बाबे किन्ना को दे देंगे। हजरात किसी दाई ने ना उठाया, छड़ के चलियां गईयां। हलीमा के हारस आंदी, हारस मेरी ताजी कमजोर होने की वजह तो मैं टाइम नहीं पहुंच सकी। हारस मेरिया सहेलियां बच्चे लेके वापस चलियां गई है। हारस मैं खाली नहीं हूं जाना, एक यतीम बच्चा मौजूद है। सरदार घराने दा सरदार अब्दुल मुतलब दा बेटा अब्दुल्ला, ओदा बेटा मोहम्मद मौजूद है। अब्दुल्ला सिर दे कोई नहीं। हारस आंदा कोई गल नहीं हो सकती, अल्लाह दे विच बेहतरी दे देवे, अल्लाह इस बच्चे दी वजह तो बरकतां दे देवे। हलीमा ओही उठा ले। जनाबे हलीमा ने जाके आमीना दे लाल नूं उठाया सल्लल्लाहु अलैहि वसल्लम। हलीमा फरमांदियां ने, पहलो मेरी दादा मेरी छाती खुशक है, इन्ना दूध नहीं कि मैं अपने बच्चे नूं पिला सका, लेकिन जदों मैं इस बच्चे मुहम्मद नूं उठा के अपनी छाती नाल लाया ते छाती दुध जांदी है। मैं अपनी छाती तो मुहम्मद पाक नूं दूध पिलाया, फिर मैं अपने बच्चे बेटे नूं भी जा करके दूध पिला छड़िया। फरमांदियां ने, असीं गए ना ते जाके ऊंटनी नूं वेखिया, जेड़ी ऊंटनी दे थल्ले शै कोई नहीं सी, जिस ऊंटनी दे कोल पाया दूध कोई नहीं। हजरात जिस ऊंटनी दे कोल थोड़ा जिन्ना बच्चे नूं पिलाउण नूं दूध कोई नहीं, उस ऊंटनी दा हवाना दूध नाल भरिया है। हजरात सैयदा हलीमा फरमांदियां सी सवार हो गए, हारस भी बैठ गए, मम्मी बैठ गई है। मोहम्मद पाक नूं अपनी गोदी अंदर बिठा लिया, क्योंकि काफिला ते पहलो निकल चुका है। हजरात आमीना दे लाल जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम नु लेके ते सैयदा हलीमा चलियां जांदियां ने। ते की फरमांदी है, जदों रस्ते अंदर अपनी सहेलियां दे काफले नु रलियां, जेड़ियां सहेलियां सवारी कमजोर होने की वजह तो छड़ के चलियां गईयां ने, जेड़ियां सहेलियां बच्चे पहलो लेके चलियां गईयां, उन्हां सहेलियां नु सवारी कट्टी जांदी है, उस काफले नालों सवारी आगे लंघी जाती है। हजरात पूछदी है, हलीमा मक्के जाके सवारी बदल लिया, सवारी बदलांदी है। सैयदा हलीमा फरमांदियां ने, सहेलियो तुसा बच्चा यतीम समझ के छड़ आया, मैं दिलां दा हकीम जान के ले आईया, मैं सवारी नहीं बदली, मैं सवारी दा सवार मैं सवारी नहीं बदली, सवारी का सवार बदल आईया। हजरात सैयदा हलीमा की आंदी है, अम्मी आमिना दा जुलाले सारी दुनिया चो बेमिसाले, अम्मी आमिना
सारी दुनिया जो बेमिसाले गल मुकद्दरां दी की सुनावा गल मुकद्दरां दी की सुनावा आके हलीमा मैं बारी जावा आके हलीमा मैं बारी जावा सोहना मुखड़ा सोनी चाले सोहना मुखड़ा सोहनी चाले अम्मा हलीमा लाजलाले सारी दुनिया जो बेमिसाले सिद्दीक उमर दी क्या बात है सिद्दीक उमर दी क्या बात है मिले आज नानो आमिना दलाले मिले आज नानो सोहने दा साथे सुते आज भी उमद नींद नाले सारी दुनिया जो बेमिसाले अम्मी आमिना लाजलाले सारी दुनिया जो बेमिसाले इमाम तना जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सैयदा हलीमा फरमाती है जो मैं मोहम्मद पाक नू लेके आई है जिन्ना घर अंदर फाके ने अल्लाह फरमानियां दे छड़ियां ने 2 साल तक मुकम्मल दूध सैयदा हलीमा ने पिलाया है रात नबी पाक नू चंद दिन पहले सोबिया एक लौंडी गुलाम है जनाब अब्दुल मुतलब दी चंद दिन दूध ने भी पिलाया है ए वो सोबिया जिन्हें चंद दिन दूध अमीर हमजा ने पिलाया जिसकी वजह तो अमीर हमजा ते नबी पाक आपस अंदर दूध दे वीर भी लगदे ने रात हलीमा फरमानियां ने लोगो 2 साल तक मोहम्मद पाक को मैं अपना दूध पिलाया 2 साल बाद अरब दे रिवाज के मुताबिक मैं अपने खामद हारिस नू नाल लेनी है मक्के दी तरफ आ जानी है आके मैं आखिया आमिना 2 साल मुकम्मल मैं दूध तेरे बेटे मोहम्मद नू पिलाया सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत आमिना फरमातियां रे हलीमा पाक दी आमिना ए बच्चा बड़ियां अजमतां वाला बड़ियां शानां वाला हलीमा जिथे दूध कोई नहीं दी वजह तो दूध दी नहरां चल पईयां हलीमा जिथे साए कोई नहीं दी वजह तो बदल साए बन जांदे ने हलीमा जिथे जनाबे वाला कुफर दे अंधेरे उते चानन हुंदे मैनू नजर आ रहे आमिना बच्चा बड़ियां शानां वाला है हजरत आमिना पाक मोहम्मद पाक हलीमा फड़ा दिंदियां ने और नाल फरमांदियां ने आमिना खुदा दा वास्ता तफसीर इब्ने हिशाम तफसीर खदरी वाले रहमतुल्लाह अलैहि लिखदे ने आमिना पाक हलीमा पाक कहंदियां ने आमिना मेरा दिल करदा है अजे तुम मोहम्मद पाक मेरे कोलों वापस ना ले चंद दिन मैनू दे दे ए बच्चे दी वजह तो मेरे घर अंदर बड़ियां बरकतां है आमिना दे लाल जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत मेरे घर अंदर बड़ियां बरकतां ने आमिना पाक फरमानियां ने हलीमा अच्छा कोई गल नहीं जे तू मोहम्मद नू लेके जाना चाहिए कोई गल नहीं तू 4 दिन और ले जा हजरत सैयदा हलीमा नबी पाक नू लेके अपने घर आ जांदियां ने नबी पाक अलैहि सलाम नाल लाड करदियां नबी पाक नू तरह दे सूट नए सिर बना करके नबी पाक नू जुबे पहनाया करदी है हलीमा नबी पाक चल दे सैयदा हलीमा देखया करदी है किसे अल्लाह दिल ने बड़ी प्यारी तर्जमानी कीती है सोनिया चालां वालिया हौले हौले कदम ठिकाया कर सोनिया चालां वालिया हौले हौले कदम ठिकाया कर गोद मेरी विच खेड ले गोद मेरी
جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑھ کے کالی کملی اوڑھ کے اپنا مکھڑا لکایا کر سوڑیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹھکایا کر رات میں بات مختصر کرتے ہیں حلیمہ پاک کو نبی پاک پھر چند دن خیر واسطے چلے گئے ادھر نبی پاک بچے اندر کھیلتے پھرتے نے آمینہ دلال تھوڑا بہت شغل بچے اندر لگا لیا کرتے لیکن حلیمہ پاک فرما دیا محمد دی عام بچیاں جیسیاں عادتاں کوئی نہیں محمد دی شرارتاں عام بچیاں ورگیاں کوئی نہیں رات آمینہ دلال ادھر بار کھیلتے پے نے اللہ پاک نے جب جبرائیل علیہ السلام کو کہا دیتا ہے نال دو دن فرشتے آئے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ہوندے نے آگے تے نبی پاک نوں پھڑ کے لٹا دیندے نے حضرات کپڑے اتار دیتے قمیض اتار کے یا گریبان نبی پاک دا کھول کے جبرائیل نے تو سینہ چاک کر دیتا ہے سینہ چاک کر کے نبی پاک دا دل مبارک کڑے ہے دل مبارک کڑ کے نو زمزم نال دھو کے زمزم نال دھو کے دلکش اندر رکھ دیتا گیا ہے کے اندر حکمت و دلائی بھر دیتی گئی ہے جبرائیل نے پھر دل اٹھا کے نبی پاک کے سینے پاک کے رکھ کے سین دیتا ہے ادھر بچیاں نے دیکھیا منظر پہ دوڑ کے چلے گئے جا کے حلیمہ مانگتے ہیں حلیمہ محمد پاک ان کسی نے قتل کر دیتا ہے محمد پاک کا کسی سینہ چیر دیتا ہے سارے دوڑ کر کے آئے نا حارث آئے سیدہ حلیمہ دوڑ کر کے نبی پاک دے چہرے دا رنگ مغیر تبدیل ہے آمینہ دے لال دے چہرے دا رنگ بدلیا حضرات آمینہ دے لال دے سینہ پاک اونچا کر کے دل صاف کیتا گیا حکمت و دلائی بھر کے پھر رکھ دیتا گیا ہے آمینہ دے لال صحابہ نو اپنا سینہ پاک کھول کے گریبان کھول کے نبی پاک کو نشان دکھایا کرتے ہیں حضرات سینہ چاکیتا کہ آمینہ دے لال دا ایک معراج دی رات معراج دے جام تو پہلو نبی پاک دا سینہ چاکیتا گیا حضرات آمینہ دے لال دا جو منظر دیکھیا سیدہ حلیمہ ڈر گئی حارث منع لیا جلدی نال مکے اندر چلیا جاندیاں نے تاکہ انہاں دے سورت محمد پاک نوں کر دیتا حضرات یسرب دا علاقہ جناب آمینہ دے لال دی عمر کے 6 برس دی ہوئی ہے انہاں دا جڑا باپ عبداللہ یسرب دے علاقے اندر وفات پائی ہے مختصر تفصیلاں لکھدے نے سیدہ آمینہ نے اپنی ایک لمبی عمر ایمن تے جناب عبد المطلب نوں نال لیندیاں نے فرماندی ہے میں جاواں جا کے عبداللہ دی قبر تے او آواں رات اٹھے جا کے مدینے اندر مہینہ رہیا واپسی دے مقام ابوا تے پہنچیاں نے آمینہ دے لال دی عمر جے 6 برس دی مقام ابوا تے طبیعت خراب ہوئی ہماری سوچ کر گئی تھی وفات پا جاندیاں نے ایتھے انہاں دے جناب والا دفن کا انتظام کر دیتا گیا آمینہ دے لال یقین محمد اپنے دادے عبد المطلب دے نال مدینے واپس ہوندے نے حضرات دادے عبد المطلب نے پریشان شروع کر دتیاں حضرات جے 2 سال ہی گزرے نے جناب عبد المطلب بھی آمینہ دے لال دی عمر جے 8 برس دی ہوئی ہے حضرات آمینہ دے لال دی عمر مبارک جے 8 سال ہوئی ہے دادا عبد المطلب بھی چھوڑ کے چلا گیا ابو طالب نو ڈیوٹیاں دے کے ابو طالب وہ جتنی دیر تک تیری زندگی محمد پاک دے نال گزرے گی خبردار جے کسے میرے محمد دا بار دیوینگا کیتا ہے اے ابو طالب تیرے ذمہ داریاں نے رات آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک آہستہ آہستہ جوانی نو پہنچے نے آمینہ دے لال دی ہولی جئی عمر جناب ابو طالب آندے نے بیٹیا او بھتیجا یار کوئی کاروبار کریے کوئی تجارت کریے تاکہ گھر دا جڑا
نظام بھی اچھا چلتا جاوے. ادھر جناب خدیجہ رضی اللہ تعالیٰ خاتون اول جڑیاں نے انہاں دا تجارتی سامان ملک شام اندر جایا کردا ہے. کسی طرح والا رابطہ ہویا آمینہ دے نال سامان ہے کہ ملک شام اندر جاندے نے. میں چند جمعے پیچھے مفصل طور تے بیان کر چکا ہوا ہے. حضرات اشارہ کر رہے ہیں جناب سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال تجارت اندر اللہ پاک نے بڑا نفع دیتا. انہاں دی لونڈی جڑی ہے اپنی غلام دے نال سیدہ خدیجہ نالے پوچھدیاں نے نالے انہاں دی تعریفاں کری جاندی ہے. سیدہ خدیجہ نوں غلام آندی ہے خدیجہ مینوں لگدا تو محمد پاک نال نکاح کرنا چاہنی ہے. سیدہ خدیجہ فرماندی ہے بالکل ٹھیک ہے. فرماندی ہے اچھا میں پیغام لے کے جانی ہے. رات پیغام آیا سرکار متعلق آمینہ کے لال خوش ہو کے نبی پاک نے قبول فرما لیا ہے. ایک روایت کے مطابق تیسرا نکاح سیدہ خدیجہ دا آمینہ دے نال ہویا ہے. نبی پاک دی بیوی بن کے سیدہ خدیجہ گھر آئیاں نے. حضرات بہت ساری روایات میں نبی پاک دی عمر مبارک نکاح دے وقت 25 سال ہے لیکن کچھ مفسرین آندے نے نہیں 25 سال نہیں. نبی پاک دی عمر بالکل ہولی جئی ہے. تو بھی تھوڑی عمر ہے. نبی پاک دی عمر بالکل تھوڑی جئی ہے لیکن معلوم 25 سال ہو چکی ہے. حضرات آمینہ دے نال دل بیٹھے نے. نبی پاک سیدہ خدیجہ فرماتے ہیں خدیجہ ہو سکتا ہے میرا تیرا نکاح نہ ہو سکے. خدیجہ فرماتی ہے سوڑیو کہ میں دیاں گلاں کر دیتی ہیں. آمینہ دے نال فرماتے ہیں خدیجہ تو ایسو عشرت اندر بنی ہے تو ایسو عشرت نال جوانیاں نوں پہنچی ہے. خدیجہ میں نوں تے مالو ملال نہ لگو کوئی نہیں. سیدہ خدیجہ فرماندی ہے سوڑیو سمجھ لو خدیجہ نے تواڈے نال شادی کیتی ہے. سوڑیو خدیجہ دا سارا مال تواڈا ہے. اللہ دے نبی جتھے دل کردا جے خرچ کری. سوڑیو خدیجہ دا کلو ہم مال سوڑیو جڑیاں کلیاں جدے نال خدیجہ دا خیمہ بجیا کردا او سونے دیاں کلیاں بھی تواڈیاں نے. اللہ دے نبی جتھے دل کردا جے جویں دل کردا جے خرچ کری جاؤ. خدیجہ بھی دی زندگی بھی تہاڈے ذمے. اللہ دے نبی مال بھی تہاڈے تو قربان ہے. حضرات خاتون اول جناب سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا او سیدہ خدیجہ نے نبی پاک فرمایا کرتے جدو ساری دنیا مینوں جھٹلاندی سی ایک واحد خدیجہ سی جیڑی میں محمد دی تصدیق کردی سی. ایک واحد خدیجہ سی عورتاں وچوں جیڑی میں محمد نوں حوصلے دیندی سی مینوں دلاسے دیندی سی. کاروان تے بولیاں جلا جلا کے میرے زخماں تے لایا کردی. میرے زخماں دی دعا بنن والی خدیجہ سی. اسی واسطے کہ ایک وقت اندر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے حجرے اندر نبی پاک تشریف فرما باہر سیدہ خدیجہ دی بہن آ گئی. حالا آ گئی آواز نبی پاک دے کنا اندر پہ گئی. نبی پاک جلدی نال اٹھ کے بیٹھ کے فرمایا عائشہ باہر کون آیا ہے؟ فرمایا سوڑیو تہاڈی سالی آئی ہے خدیجہ دی بہن حالا آئی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام رون لگ پے. آقا فرماندے نے ایدی ساری آواز میری خدیجہ نال ملدی ہے. سیدہ عائشہ فرماندی ہے سوڑیو کی اس بڈھی مائی نوں یاد کر کے روندے رہندے ہو. اللہ نے تانوں گل سنی ہے. اللہ تو اعلیٰ بیویاں عطا فرمائی ہے سوڑیو پھر بھی تسی بڑھیری خدیجہ نوں یاد کردے رہندے ہو. نبی پاک اس قدر روئے اس قدر ہاتھ نوں بہائے آمینہ دے لال دی داڑھی مبارک تار ہو جاندی ہے. آقا فرماندے نے عائشہ خدیجہ ہی سی جدو دنیا مینوں غلط آندی سی ایک واحد خدیجہ سی جڑی میرا ساتھ دیتا. سیدہ عائشہ فرماندیاں نے نبی پاک اس قدر روئے عائشہ دی جدائی اندر میں تہیا کر لیا آج کے بعد نبی پاک نو کبھی خدیجہ کا نام لے کے نہیں. اس قدر نبی پاک علیہ السلام نے آنسو بہائے جوانی دیا مناظر طے فرمائیاں. اللہ پاک نے پھر نبوت والا تاج پہنا کے فرمایا سوڑیو اے میرے نبی جس
اسلام واسطے اساں تانوں نبوت عطا فرمائیے ہن ساری توحید دا اعلان کر دیو پھر کس طرح نبی پاک نے توحید دا اعلان کیتا انشاءاللہ الرحمن آئندہ جمعے اندر بیان کریں گے یا آئندہ جمعے اندر نبی پاک علیہ السلام کا سفر رحلت وہ بارے چند گزارشات عرض کرنے کی کوشش کروں گا. دعا کرو اللہ ذو الجلال مینو اور دعا نو صحیح معنی اندر کتاب و سنت نو سمجھ کے اس کے مطابق زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے.